نبی علیہ السلام نے فرمایا الجمعۃ حق واجب علی کل مسلم فی جماعت الا اربعۃ عبد مملوک وامرأۃ او صبی او مریض. چار بندے ایسے نے جڑے جمعے تو بری نے. ایک غلام جڑا کسے دی ملکیت چ، دوسری عورت، تیسرا بچہ، چوتھا مریض. اے جمعے تو بیمار آدمی اے جمعے تو بری نے. اے پڑھ لین نہیں پڑھیا گیا کوئی عرض. تے جڑے مرد نے جڑے مسلمان مرد نے جوان نے انہاں دے اوتے جمعہ جڑا واجب ہے ہر حال چ پڑھنا. جمعہ چھڈنا نہیں. ایک چھٹیا، دو چھٹیا، تیسرا جمعہ چھٹ دا ہے. اللہ دل تے مور لا دیندے نے، پکی مور لگ جاندی. یہ تے منافق ہون جی شک کو نہیں. آؤ میں گیا اور چلا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جیڑا بندہ من ترک ثلاث جمعین جمعین 3 جمعے چھڑ دے تہاون بہا تبا اللہ علی قلبہی او دے دل دے اتے اللہ مور ثبت کر دیندے نے. آؤ میں اگے چلا. نبی علیہ السلام نے آداب جمعہ بھی دسیا جدو جمعے واسطے آنا ہے تے غسل کر کے آنا ہے، خوشبو لگا کے آنا ہے، کپڑے سونے پا کے آنے نے. اے نہیں دکان تو اٹھیا کپڑے دے کالک لگی ہے بو گوڈے گوڈے پسینے دی آن رہی تے اوویں آن کے جمعے بہ جائے نال دے بھی تنگ. اے نہیں، توجہ نہ میری بات سنو. نبی علیہ السلام فرماندے نے آؤ میں ایک حدیث لگا سنان، توجہ نہ سنیا جے، کمال درجے دی حدیث ہے. ابو داؤد دی 345 نمبر حدیث ہے. ابن ماجہ دی 1087 نمبر حدیث ہے. علامہ البانی نے انہاں دوہاں حدیثاں نو ٹھیک آکھیا ہے. حدیث دو کتاباں دے اندر ہے. ابن ماجہ چوی ہے، سنن ابی داؤد چوی ہے. حوالہ اس واسطے دسیا مدے کو سن کے گئے محمد سروری صاحب نے ضعیف حدیث بیان کیتی ہے. حدیث سن لو. حضرت اوس بن اوس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من غسل یوم الجمعتی واغتسل وبکر وابترک ومشى لم يركب ودنا من الامامی فاستمع ولم بلغ. فرمایا حضرت جاگاں دے پیر فرماندے نے کان لہو بکل خطوۃ عمل سنۃ اجر صیامھا و قیامھا. جڑا بندہ جمعے دے دن غسل کردا وی ہے غسل کراندا وی ہے. سمجھ دے ہو وہ بول دے نہیں. غسل کردا وی ہے غسل کراندا وی ہے. غسل خود بھی کردا تے غسل کراندا بھی ہے. آقا فرماندے نے پھر نہاندا تے نہا کے اول وقت دے اندر جمعے دے اندر آ جاندا ہے. آن کے خطیب دے کول بہ جاندا ہے، جمعہ پڑھدا ہے، خطیب دے کول بیٹھا جمعہ پڑھیا. کوئی انہیں ایسی حرکت نہیں کیتی جڑی جمعے دے آداب دے خلاف ہوئے. جگاں دے پیر فرماندے نے اللہ اینو ہر قدم دے اتے 1 سال دے روزیاں دا تے 1 سال دے قیام دا ثواب عطا کر دیندے نے. ہر قدم تے 1 سال دے بولو بولو 1 سال دے روزیاں دا تے 1 سال دے قیام دا. ہن سال روزے رکھنا کوئی سوکھا کم بول دے نہیں. سال روزے رکھنا سوکھا کام ہے بولو تے سال قیام کرنا تہجد پڑھنی سوکھا کام ہے. لیکن آقا فرماندے نے جیڑا انسان مسجد دے اندر آ کے امام دے قریب بیندہ ہے غسل کردہ ہے کرواندہ ہے امام دے قریب بیندہ ہے دھیان نہ خطبہ سندہ ہے کوئی ایسی حرکت نہیں کردہ اللہ انہوں ہر قدم تے حدیث دے الفاظ ہر قدم تے اللہ 1 سال دے روزے 1 سال دے قیام دا ثواب عطا کر. سبحان اللہ سبحان اللہ. لیکن ملنا انہوں نے جنہ پہلو ہو رہا ہے.
اگے آئیے نبی علیہ السلام نے فرمایا جمعے دے اندر جلدی آن دی فضیلت بیان کی تھی. جگاں دے پیر فرماندے نے جیڑا بندہ جمعے دے دن غسل کردا ہے، میں ترجمہ ہی سنا دینا وا، جمعے دے دن غسل کردا ہے، خوشبو لگاندا ہے، کپڑے چنگے پہندا ہے تے مسجد آ جاندا ہے، جیڑا سب تو پہلے آندا ہے اللہ نو اونٹ دی قربانی دا ثواب عطا کر دیندے نے. کیڑی قربانی دا؟ اونٹ دی قربانی دا ثواب عطا کر دیندے نے. جیڑا بندہ پھر دجے چاہندا ہے اللہ اس بندے نو ایک گائے دی قربانی دا، جیڑی تیسری کڑی دے اندر آندا ہے انہوں ایک مینڈے دی قربانی دا، جیڑا چوتھی کڑی چاہندا ہے انہوں مرغی دی قربانی دا. چوتھی کڑی چکی ہاں انہیں جمعہ ختم کر لگا کہیں ادو ہونا پھر چلو کون نہیں چل کے نماز سے پڑھیے. سب تو پہلے آنے والا اونٹ دی قربانی، گائے دی قربانی، پھر اس تو بعد مینڈے دی قربانی، پھر مرغی دی قربانی. مرغی دی قربانی فارمی مرغی نہیں، صحیح جڑی مرغی او دی قربانی. تے فرشتے بیٹھے ہوندے نے اور جڑی مسجد دا دروازہ نا ساڈا اوتھے بیٹھے نے رجسٹر لے کے. آ گیا کون جی؟ حاجی رمضان ہے، نا نوٹ کرو جی. حاجی عباس ہے، اے فلاں صاحب آئے نے، فلاں صاحب آئے نے، فلاں صاحب. وہ نام نوٹ کر رہے ہیں فرشتے. میں ممبر دے کھڑا ہو گیا، بہ گیا، وہ فرشتے اپنا دفتر لپیٹ کے تے آن کے اندر بہ جاندے نے. ہن جڑے بعد چاہندے نے انہاں دی غیر حاضری لگدی. جڑے جمعہ شروع کرن تو بعد آندے نے انہاں دی غیر حاضری لگدی ہے. جدو فرشتے آسمان تے جا کے رب نے پوچھا ہاں بھئی فرشتیوں کتھوں آئے ہو؟ اے مرکز بیت المعمور چوں آئے ہیں. حاضری لاؤ ہاں کیڑا کیڑا بندہ سی. تو ان جڑے جمعے دے دوران آئے نے انہاں دی حاضری تے کوئی نہیں لگدی کیونکہ فرشتیاں نے رجسٹر پہلے ہی لپیٹ لیا. اس واسطے کوشش کریا کرو نہیں بلکہ ہر حال اے اگلے جمعے انشاءاللہ کوشش کرنی ہے کہ حال دے اندر جمعہ شروع کرن تو پہلے ہونا ہے. یار جمعہ بھی پڑھیے تے ملے بھی کچھ نہ تے پھر جمعے دا فائدہ بولو. جمعے دا فائدہ اس واسطے میرے بھائیوں، میرے دوستوں، بزرگوں، ماؤں بہنوں، بیٹیوں، جمعہ پڑھو، اول وقت دے اندر آؤ. جدو فرشتے نام لکھ رہے نے تسی بھی اتھے اپنا نام لکھواؤ، رجسٹر تے تھوڑا نام درج ہونا چاہیے. لیکن اسی جمعہ اج بیان کر کر کے تھک گئے ہیں. لوکی اپنی روٹین تو باز نہیں ہوتی. جنہ ہونا ہے انہاں پہلو ہونا ہی ہونا ہے، تو جنہ نہیں ہونا انہاں اینڈ تے ہونا ہے. بولتے نہیں. تو نبی علیہ السلام دی ایک اور حدیث سن لو. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابی آئے، جمعہ شروع ہے، آن کے اوویں ہی بہ گئے. آقا فرماندے نے او میرے یارا اٹھ فصل الرکعتین، 2 رکعتاں پڑھ کے پھر بہن. یہ تھے ان دیوبندی بریلوی احناف کی کر دینے وہ بھی بالکل آن کے بہ جاندے نے، وہ بھی بندے پئی جاندے نے، پڑھ دے نہیں سنتا. تو جدو امام نے دجا خطبہ شروع کرنا ہے وہ سارے اٹھ کے وچوں نہ نفل پائے سنتا پڑھنی شروع کر دے. یعنی کہ احناف نے عالم ارواح دے اندر قسم کھا دیئے ہاں نبی دی حدیث نہیں مننی. ہر حدیث دے اندر نبی دی مخالفت کرنی ہے. انہوں نے پوچھو کیوں کر دے ہو؟ وہ نہیں ہماری فقہ کا مسئلہ ہے، ہمارے امام کا قول ہے. لہذا جمعہ خطبہ جب ہو رہا ہو اس کے دوران کوئی نماز نہیں پڑھی جائے. جب جمعے کا خطبہ ختم ہوگا دوسرا خطبہ شروع ہوگا اس وقت ہم پڑھیں گے. لیکن نبی علیہ السلام نے خطبہ چھٹ کے اپنے صحابی نو کیا بات بھئی پہلو 2 رکعتاں پڑھ لے. نبی علیہ السلام اور نبی دے صحابہ دا یہ امر ہے. ابو بکر صدیق دا دور ہے پھر بھی یہی امر، عثمان عمر دا دور پھر بھی یہی، علی دا دور پھر بھی یہی، رضوان اللہ علیہم اجمعین. تو میرے بھائیو ہن 2 پڑھیاں نے تے امام دے فرضاں تو بعد کنیاں پڑھنیاں نے 4. جنہ پہلو 4 پڑھیاں نے وہ فرضاں تو بعد کنیاں پڑھن گے
دو جیڑا بندہ آن کے دجی رکعت چ رل گیا ہے، یعنی نماز کھڑی ہے نا تو دوسری رکعت آن کے ملیا ہے، رکوع تو پہلے وہ 2 رکعت ہی پڑھے گا، تے جے رکوع بھی ننگ گیا سلام پھر گئی ہے پھر وہ زور دی نماز پڑھے گا 4 فرض، پھر 2 نہیں پڑھے گا۔ جلدی سمجھ آ رہی جی کوئی نہ؟ ہن جیڑا بھی نماز تو بعد آئے گا وہ کتنے فرض پڑھے گا؟ وہ زور دی نماز پڑھے گا۔ 2 فرض انہاں واسطے نے جنہیں جمعہ پڑھیا ہے، جنہیں جمعہ نہیں پڑھیا وہ دے واسطے 4 فرض۔ آئیے نبی علیہ السلام دی ایک اور حدیث سن لو۔ آقا علیہ السلام نے نا جمعے دے روز آقا فرماندے نے کیڑے کیڑے کام کرنے چاہیے۔ پہلے نمبر تے آقا علیہ السلام نے فرمایا سورہ کاف جمعے دے دن پڑھو، سورہ کاف ایدہ اجر کی ہے۔ آؤ ذرا سن لو حدیث، جگاں دے پیر فرماندے نے من قرأ سورۃ الکاف لیلۃ الجمعۃ اضاء لہ من النور فیما بینہ وبین بین البیت العتیق۔ صحیح الجامع دی حدیث ہے، حدیث دا نمبر جرا 471 ہے۔ آقا فرماندے نے جنہیں جمعے والے دن سورت کاف پڑھی ہے، تلاوت کیتی ہے، ایتھوں لگ کے جنہ کعبۃ اللہ دا سفر ہے، اس درمیانے سفر نو اللہ اپنے نور نہ پور کر دیندے نے۔ جڑا بندہ سورہ کاف جمعے دے دن پڑھ دے، اور دوجی روایت ہوندی ہے جڑا بندہ سورت کاف جمعے دے دن پڑھدا ہے فرمایا اضاء لہ من النور ما بین الجمعتین، ایک جمعے تو لگ کے آن والے جمعے تک اللہ نور ہی نور اس بندے واسطے کر دیندے نے۔ یہ ہے سورہ قاف۔ اور جمعے والے دن فجر دی نماز آقا کیڑیاں سورتاں پڑھ دے سن پتہ جی؟ سورج سجدہ اور سورہ دہر۔ اور میں بات جمعے دے اندر ممبر تے کھڑا ہو کے قرآن اگے رکھ کے بے بانگے دوہل کہہ رہا، بے بانگے دوہل جاؤ پوری لاہور دیاں مسیتاں دا چکر لگاؤ، پوری لاہور دیاں مسیتاں اللہ دے فضل و دی رحمت دے نال سورہ سجدہ تے سورہ دہر فجر دی نماز کے اندر اگر پڑھی جائے گی صرف اہل حدیث دی مساجد سے پڑھی جائے گی اور کسے چ نہیں۔ جمعرات دی مغرب دی نماز کے اندر سورہ کافرون قل ہو اللہ اگر پڑھی جائے گی اہل حدیث دی مساجد سے پڑھی جائے گی۔ یہ اہل حدیث نو اللہ نے شرف دیتا ہے کہ نبی پاک دی حدیث تے عمل کرنا اہل حدیث تے ختم ہے۔ اہل حدیث تو علاوہ کوئی سورہ سجدہ نہیں جے پڑھدا، کوئی سورہ دہر نہیں جے پڑھدا جمعے والے دن فجر دی نماز۔ اہل حدیث تو علاوہ میں بات بے بانگے دوہل کہہ رہا، وضو کر کے ممبر تے چڑھ کے قرآن پڑھ کے بات کہہ رہا، نبی پاک دی اس حدیث تے عمل سوائے اہل حدیث تو کونی جگہ۔ جاؤ بریلوی دی مساجد دا چکر لگاؤ، جیڑے لوگ بریلوی دی مسجد سے نماز پڑھتے نے بریلوی علماء دے پیچھے کئی ہے نے جنہاں دے کول قریب مسجد کدی انہاں سورہ سجدہ نہیں پڑھی۔ اس حدیث تے بھی عمل کرن دی اللہ نے توفیق دیتی ہے تے اہل حدیث نو دیتی ہے الحمدللہ۔ اور جمعے والے دن جگاں دے پیر فرماندے نے جیڑا بندہ سب تو زیادہ درود پڑھدا ہے جمعے والے دن، آقا علیہ السلام دی حدیث سن لو۔ آقا فرماندے نے جمعے والے دن جیڑا بندہ سب تو زیادہ درود پڑھدا ہے صلاۃ امتی تورز علیہ فی کل یوم جمعتی فمن کان اکثرہم علیہ صلاۃ کان اقربہم منی منزلۃ۔ آقا فرماندے نے جمعے والے دن میرے تے ڈائریکٹ درود پیش کیتا جاندا ہے تے جیڑا بندہ کثرت نہ جمعے والے دن میرے تے درود پڑھدا ہے قیامت نو جنت دے اندر میرے سب تو قریب ہوے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔
تے جیڑا بندہ ایک دفعہ درود پڑھدا ہے من صلی علیہ واحدتن صلی اللہ علیہ بہا عشرن، جیڑا بندہ ایک دفعہ درود پڑھدا ہے او دے تے 10 رحمتاں نازل ہوندیاں نے، جیڑا میرے تے ایک دفعہ درود پڑھدا ہے اللہ او دے تے 10 رحمتاں نازل کر دینے، 10 گناہ معاف کر دینے، 10 درجے بلند کر دینے۔ جیڑا بندہ صبح و شام 10 مرتبہ میرے تے درود پڑھدا ہے ادرکتو شفاعتی یوم القیامہ، قیامت دا دن ہوئے گا میں اس بندے دی شفاعت کرانگا اللہ دی عدالت دے اندر۔ جمعے والے دن سورۃ کاف بولو، جنہاں نو قرآن نہیں ہوندا انہاں دی تے مجبوری ہے، انہاں نو بھی ویسے یاد کرنا چاہیے، بول دے نہیں۔ جمعے والے دن نبی پاک تے درود سب تو زیادہ پڑھنا ہے۔ جمعے والے دن عصر تو بعد 2 نفل پڑھ کے رب کو دعا کرنی ہے، اللہ اس گھڑی دے اندر دعا نو شرطیہ قبول کر دے۔ اور جمعے والے دن نہا کے مسجد چاہنے، غسل کر کے خوشبو لگا کے کپڑے خوبصورت پہن کے صاف ستھرے تے اول وقت دے اندر ہونا ہے۔ یہ ساریاں چیزاں نو اپنے ذہن دی تختی تے منقش کر کے لے جائے۔ اگلے جمعے میں نہ ویکھاں کہ 5-10 بندے بیٹھے نے باقی بندے کوئی نہیں ہے، اس طرح نہیں ہونا چاہیے۔ کرونا دی وجہ تو کئی لوگ ڈرے بھی بڑے، اور وفاتاں بھی ساڈے مسلک دے اندر ساڈے کبائر علماء بڑے ٹر گئے۔ مولانا عبدالمجید ہزاروی صاحب، مولانا عبدالرشید ہزاروی صاحب، قاری یحییٰ رسول نگری صاحب، اس طرح مولانا رحمت اللہ ربانی صاحب، ساڈے جامعہ سلفیہ دے شیخ مولانا یونس بٹ صاحب آج ہی وہ فوت ہوئے نے، آج ہی انہوں دا 2 بجے جنازہ ہے۔ اس طرح مولانا ثناء اللہ خان صاحب، مولانا عبدالرحمن لدھیانوی صاحب، پتہ ہی نہیں لگا یار علماء دیاں لینا ہی لگ گئی۔ میں نبی علیہ السلام دی حدیث یاد آ رہی، آقا فرماندے نے قرب قیامت علم اٹھ جائے گا۔ صحابہ کہنے لگے اللہ رسول وہ علم کیویں اٹھے گا؟ فرمایا کبائر علماء دنیا تو اٹھا لے جانے، جہالات وس جڑا ممبر پہ جائے، جاہل لوگ جڑے نو ممبراں دے وارث بن جان۔ اویندے نہیں ممبراں دے اوتے او لطیفے چھڈے جاندے نے، مجمع ہسا کے دورہ کیتا جاندا، نہ کوئی قرآن دی آیت تے نہ کوئی حدیث، دورے مائیے پڑھ کے جمعے دا ٹائم لگا چھڑ۔ جہالت ہی ہے، اتوں دیکھ کے قرآن پڑھنا نہیں ہوندا، زبانی تے دور دی گل، المیہ ہے، لیکن ساڈے لوگاں نے علامہ بنا چھڑے۔ میں کسی کا نام نہیں لے رہے، ہو سکتا ہے نماز بھی نہ صحیح طرح ہوندی ہے، نالے بھی گل نماز جنازہ دیا دعاواں نہ ہوندیاں ہون، علم ہی ہے۔ اور نبی پاک نے فرمایا سی ممبر اور مصلی دے وارث جہالا قسم دے لوگ ہوں گے، علم اٹھ جائے۔ اور واقعتاً قیامت دیا نشانیاں جو بھی ایک نشانی ہے، دیکھو اینا ایام دے اندر کتنے قبائر علماء دنیا تو چلے گئے جڑے علم دے بہت بڑے پہاڑ سن، سمندر سن۔ اور کالی ساڈا ایک بڑا اہم دوست ایتھے جمعے بھی میرے پیچھے پڑھدا رہا، بھائی افتخار حاجی رمضان صاحب دا بڑا خاص الخاص پائی ظہور دا میرا ساڑھے 24 گھنٹے انہیں کسی نہ کسی منٹ دے وچ گل بات کرنی فون دے ہوتے۔ اچانک ہی اٹیک ہویا، اللہ نو پیارا ہو گیا اچانک۔ کل آئی صاحب نے فون کیتا جی وہ افتخار فوت ہو گئے۔ تو انشاءاللہ تعالی میں فرضاں تو بعد غائبانہ نماز جنازہ مولانا یونس بٹ صاحب، پائی افتخار صاحب، مولانا عبدالرحمن لدھیانوی صاحب، اللہ انہاں سارے دیا قبراں نو اپنے نور نہ منور فرمائے، سب علماء دیا قبراں تے اللہ اپنی رحمتہ نازل فرمائے۔ انشاءاللہ تعالی جنازے دی شکل دے اندر انہاں واسطے دعا ہوئے گی۔ تو سارے ساتھی فرضاں دی نماز تو بعد
जनाजा गायबाना तौर पर पढ़िया जाएगा। और इन्होंने वास्ते दर्द दिल ना नबी अलैहिस्सलाम ने फरमाया कि कोई मुसलमान भाई फौत हो जाए ਉਹਦੇ वास्ते दुआ करो खालिस दिल दे नाल, क्योंकि कल नूं तुहाडे वास्ते भी लोग फिर खालिस अखलास नाल दुआ करन। तुसी अज इन्हां लोकां वास्ते मुखलिस होकर दुआ करोगे, लोग भी तुहाडे तो बाद तुहाडे वास्ते मुखलिस होकर दुआ करन। अल्लाह ताला अमल दी तौफीक दे। वाखिर दावा दुआ कराना जैसे मैं बहुद्दीन नहीं तुम्हारे ਇਹਦੇ ਵਾਸਤੇ सारे वास्ते मुश्तरका तौर पर इंशाअल्लाह साढ़े कोई एक मुसल्ले का रेट 25 तो 30 हज़ार रुपया निकलता पिया एक मुसल्ले का रेट। तो इंशाअल्लाह ताला कुछ हालात ने कोरोना की वजह कुछ बाबा जी ने उन्होंने शाम में ऑपरेशन है कह रहे दुआ करा। एक बाबा जी का ऑपरेशन है, अल्लाह उन्होंने शिफा अता फरमाए। इस तरह जिन्ने अहबाब अस्पताल घर च बीमार ने अल्लाह सब नूं शिफावां अता फरमा। साडे मियाँ लियाकत साहब ने ये बीमार ने 3-4 दिन तो, इन्हां वास्ते दुआ करो अल्लाह इन्हां नूं ते इन्हां दी अहलिया नूं अल्लाह सेहत अता फरमाए। आगे साथी ने रुका लिखा है कि 2 महीने तो मैं काम नहीं मिलिया, मैं बड़ा मजबूर हाँ, परेशान हाँ, 2 महीने का किराया भी बहरहाल बात है। किसी मेरी भैन ने रुका लिखा है मेरा खामद जिहड़ा बाहर बड़ा खुश रहिंदा है, जो घर आउंदा ना ते बड़े गुस्से ना आउंदा है, ना सलाम लैंदा है ना बोलदा है, समझ आ रही जी। बाहर बड़ा खुश रहिंदा, आहो बंदा घर आए तो बंदा ठुड्डा मार के जरा दरवाजे में अंदर बड़े हैं, पता लगे भी मियां खामदरी बाहरों आ गए। ये इंतहाई घटिया हरकत है कि बाहर इंसान चंगा भला होए ते बीवी ते बच्चे जिहड़े ने वो लुकदे छुपदे फिरन ते बीवियां नूं वड्डण पे, बीवी नूं खाण पे, 24 घंटे मत्थे ते त्योड़ी पाई रखे ते बाहर चंगा भला। तेरी बाहर दी खुशी कुछ नहीं। नबी अलैहिस्सलाम ने फरमाया खैरुकुम लिअहलिही, तुहाडे विचों सब तो बेहतर होए जिहड़ा अपने अहल वास्ते बेहतर है। अना खैरुकुम लिअहली, मैं भी अपने अहल वास्ते बेहतर हां। तो इस वास्ते मेरे भाइयों नबी अलैहिस्सलातु वस्सलाम दी पूरी सीरत तुहाडे सामने। कदी नबी अलैहिस्सलाम ने अपनी बीवी नूं किसी नूं भी इस तरह उंगल भी नहीं लाई। ते कई बंदियां दा दस्तूर मंशूर सिर्फ बीवियां नूं मारना है, ते जेड़ा बंदा बुढ़ी नूं मारदा दुनिया दा बुज़दिल तरीन आदमी है। उन्होंने अल्लाह को डरना चाहिए कि क़यामत के दिन एक सिंग वाली बकरी ने ना सिंगा वाली बकरी नूं मारिया होएगा, वो भी क़यामत के दिन अल्लाह की अदालत च बदला देगा। बकरी अजे वेख लो जानवर है ना, उन्होंने भी बदला लैके दिता जाएगा। तो जेड़ा बंदा अपनी बीवी नूं 24 घंटे बगैर किसे, एक बंदे की आदत बन जाती है। हाँ कई बंदे की आदत बन जाती है ना, वो जब तक बुढ़ी नूं मार ना लैन उन्होंने रोटी हजम नहीं होती, लेकिन वो बीबियां भी अगों डांग फड़ के 3-4 सिर च छड्डण, फिर उन्होंने अकल भी आ गया, चलो वह भी खून निकले, उन्होंने पता लगे किस भाव दरिंदे वाली जिंदगी। इस वास्ते बीवियां ना अच्छा सलूक करना ईमान की अलामत है, वो बंदा मोमिन।